بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال اے سجنو؟ مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا تسی اللہ پاک دے فضل، کرم، شکر اور رحمت نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ اج تہانوں پینڈو کلچر وکھاواں گے جناب، پنڈاں وچ لوکی گیم کیویں کھیلدے نیں اور پنڈاں وچ لوکاں دا رہن سہن کیویں دا، ٹھیک اے۔ ایہہ بچپن چ اسیں وی کدی ایہہ گیم کھیڈدے رہے آں، چکی ڈنڈا۔ تے کہندا اسیں ہن خیر جوان ہو گئے، ہن گیم والے پاسے آ گئے آں۔ تے ایہہ ہن جیہڑی اے نا گیم، ایہہ سارے چھوٹے پنڈ دے بچے جیہڑے نیں کھیڈ رہے نیں۔ کسے دور چ اسیں وی چھوٹے ہوندے رہے آں، جدوں سکول دور چ پڑھدے رہے آں، اودوں وی اسیں ایہہ گیم کھیڈدے رہے آں۔ لیکن ہن ایہہ ساڈے پنڈ دے ننھے منے بچے جیہڑے نیں گیم کھیڈدے پئے نیں، ٹھیک اے۔ علی آ، نور تے عابد۔ ایہہ جناب کماد لگا پیا۔ ایہہ مونجی پھنڈی ہوئی اے، پرالی جناب جیہڑی اے اوہ مجولے پھنڈ دتے گئے نیں تے پرالی جناب پئی دی اے۔ اسیں وی ہن ٹرائی کرنے آں کہ ساڈے کول وی ہن لگدا ٹونا کہ نہیں، کیونکہ بڑی عرصہ ہو گیا گیم کھیڈدے آں۔ ٹرائی مارنے آں تے ساڈے کول وی ہن لگدا سوٹا کہ نہیں۔ دس اسیں یار، تے میں وی ٹرائی ماراں۔ ویڈیو بناواں؟ سدھی سدھی۔ ایہہ جناب اسیں ہن جیہڑا ٹرائی مارنے آں، ساڈے کول لگدا کہ نہیں۔ اک واری فیر ٹرائی کرنے آں۔ لیا یار، لیا۔ ایہہ چھکا لگا۔ نہیں یار، اسیں بڈھے ہو گئے آں، ساڈے کول نہیں ایہہ جیہڑا نا ہن کم اے ہو سکدا۔ ایہہ ہن نیانیاں دا ہی کم اے۔ دوڑ لائی، دوڑ لائی۔ رہیا نہیں گیا یار، اک وار فیر ٹرائی کر لینے آں۔ اوئے بال لا لی زمین۔ ایہہ لے یار۔ ہن جناب تہانوں اسیں نا ویلنا وکھانے آں، پنڈاں وچ ویلنا کیویں چلدا اور روہ کیویں بندی اے۔ ٹھیک ہو گیا۔ اور ساڈے پنڈ دا اک مہان ہستی بھولو، بھولا شریف، ٹھیک اے، اوہدی تہانوں دکان وی چیک کرانے آں کہ اوہنے کیویں روڈ تے اک چھوٹی جیہی دکان بنائی دی اے اور کیویں اوہ اپنا زندگی دا گزر بسر کر رہیا۔ تے اوہدی دکان تہانوں چیک کرائی جائے گی۔ پج گئے آں بھولے دی دکان تے، تے بھولے the interview لینے آں کہ بھولا صاحب اوہ دیہاڑی دا کنا کو جیہڑا نا ایتھوں مارجن کڈھ لیندے نیں۔ السلام علیکم بھولا جی۔ ٹھیک ٹھاک۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ کی حال اے جی؟ ٹھیک ہو؟ ویلنا چلدا پیا جی۔ ہور بھولا جی، سب خیراں نیں؟ تے سناؤ اپنا کی کوئی ایتھے کنا کو کر لیندے ہو اپنا مارجن مورجن، کنی کو دیہاڑی لگ جاندی اے؟ ہو جاندا 800-900 روپیہ۔ 800-900 سیل کہ یا منافع منافع؟ Sale, sale bus. Sale, sale. تے منافع اوہدے کنا کو آ جاندا؟ ہن لگے فیر ہوئی جاندی اے 1000-12۔ ہن مطلب صبح دا کنا کر لیا؟ ہو ہی گیا روپیہ کوئی 60 کو ہوئی گئے۔ 60، 70؟ 80۔ 80۔ تے ایہدے وچوں اپنا کوئی 30-40 روپے اپنے ہوئے نیں وچ؟ ہاں، 30-40 روپے اپنے ہوئے۔ تے کنی سویرے کیہڑے ویلے آنا تے کیہڑے ٹائم شامی جانا؟ میں شاماں نوں سوندا وی ایتھے ہی۔ نہیں یار۔ ہاں، تے اوہ منجی ڈاہی تے بسترا دے میں۔ اوہ تینوں ڈر نہیں آوندا؟ ڈر کاہدا؟ اندروں کُنڈا لانا۔ اندروں تالا لایا ہوندا۔ نہیں یار۔ چابی میرے کول۔ جیہڑی رات کور چوں تے باہر آنی۔ آنیاں اوہ موت آئی ہونی۔ اونج نے مگروں توں باہر آندا، ڈر ایتھے آندا۔ میں تاں ستا میں۔ یار، تہاڈے پنڈ دے منڈے راتی 11 وجے گنے چوری راتی 11 وجے آئے نیں، 12 وجے۔ تہانوں شاموں شام ڈر آندا۔ یقین کرو، اسیں نہیں جے کدے باہر نکلے شام ٹائم۔ تسیں نہیں نکلے، میں تہاڈے پنڈ دے منڈے بڑے بڑے نیں۔ اچھا، میں مسیتوں نکلاں سویرے نماز پڑھ کے جماعت نال۔ ہاں۔ اوتھوں گنا بھنا منڈے تے لے کے نکلن۔ نکل جاندے نیں۔ اچھا۔ اوہ اوتھوں میرے بھنن تے لے کے نکلن۔ اک محفل سی پنڈ، جے محفل سی، اودوں گنے بھن کے لے گئے لوکی وڈھ کے۔ بھن کے۔ گئے ہونے فیر محفل چ؟ ہاں، محفل سن کے فیر بھنے نیں اوہناں نے بعد چ۔ ایتھوں بھنے نیں گنے میرے تے چوپے نال، اوہ کیہڑے راہ تے جا۔ آپدا ہی پئے دے کول۔ آپدا ہی پئے۔ ایسا نہیں۔ مٹھا وی آئی۔ اوہ دیکھ یار، کونوں۔ مینوں ایہہ کنیاں؟ مٹھا۔ کنیاں چاہیدیاں؟ ہور تسیں سناؤ جی، سب خیر نیں؟ تہاڈا کنا کو مارجن نکل آندا، کنا کو بیچ چھڈدے ہو؟ میں تاں یار فی الحال کوئی ہفتہ ہو گیا بھولے نوں گئے۔ اچھا۔ ابو جی۔ 100 دے ہڑدا مینوں، کدے 150 دے ہڑدا۔ نہیں، اوور آل مطلب کنا کو اگر پوری دیہاڑی ٹک ٹکا کے لگے تے کنا کو ہو جاندا؟ ہو جاندا 12، 14، 12، 14، 15، 8، 9۔ اوور آل 1500 کہہ لو۔ ہاں۔ ٹھیک ہے۔ بھائی سمے دا کہنا جی، اگر جے پوری دیہاڑی ٹک ٹکا کے لگے نا، تے 1500، 2000 تک جیہڑا نا اوہ سیل ہو جاندی اے۔ تے بھولا صاحب دا کہنا اگر شام تک، میں صبح توں لے کے شام تک رہواں تے 1200-1300 میرا وی ہو جاندا جی، وچ 500-600 میرا وی منافع نکل آندا۔ بہت اچھے یار۔ آہستہ آہستہ اللہ پاک دا تہاڈے دوناں نے کماں چ برکت پائے، ساڈی دعا اے جی، دلی دعا اے۔ اس توں بعد جناب ہن روہ پینے آں اک اک گلاس۔ اس توں بعد جناب ایہہ سامنے سائیکل کھڑی اے، اج ہوا بھرانی اے، ہوا تھوڑی اے، فیر انشاءاللہ درگال جانے آں۔ روہ ویکھو ماشاءاللہ کڈی زبردست جناب تیار ہو گئی اے۔ کیا ہی بات اے، دیسی روہ، شوگر توں بغیر۔ کیا بات اے یار۔ پونا نوں۔ گلاس تو تے نہیں اے۔ زبردست یار، کیا بات اے۔ اک گلاس وی ہور اے۔ واہ جناب، سائیکل چ تھوڑی جیہی تے اتے نہیں بہنا، کیونکہ جے اگر اتے بہواں گے تے ٹائر ایہدا پنچر ہو جائے گا، فیر ٹائر ٹیوب نویں پوانی پے جائے گی۔ فی الحال ہوا تھوڑی اے تے پیدل پیدل ہی جانے آں تاکہ جن ہوا بھرو جائے تے ٹائر پنچر ہون توں بچ جائے۔ کیوں بھئی سانی، ہاں جی گھر پتر؟ ہیں؟ ہاں جی۔ تے پاپڑ کنے کھانا پیا سویر دے؟ کنواں پاپڑ ہی؟ جس طرح جناب تہانوں پہلے دسیا کہ اج دا ولاگ جناب پینڈو کلچر بارے ہوئے گا۔ ایہہ کنک رجھی دی ایدھر سامنے۔ کیونکہ ایتھے آلودگی توں محفوظ اے، آب و ہوا خوشگوار اے۔ صبح اٹھدے سار لوکی واک نوں جاندے نیں، ٹھنڈی ہوا ویکھن واسطے ملدی اے اور دل باغو باغ ہو جاندا، ہرے بھرے کھیت نیں ہر پاسے۔ اک اپنا ہی لیول اے پنڈاں وچ۔ بازار جا کے چیز لیانی پیندی اے دکان تے، لیکن پنڈاں وچ چل کے آ جاندی اے۔ پھیری والے آ جاندے نیں، سبزی والے آ جاندے نیں، ٹھیک اے، ہر چیز بڑے سکون نال، مناسب ریٹاں تے باآسانی مل جاندی اے۔ ایہہ جناب جیہڑی اے نا مونجی ایدھر وڈھی دی اے، ایہدے مجولے پا کے تے پھنڈن والی اے۔ اسیں پج گئے آں درگاہ جناب، اوتھے ہوا بھرانی سائیکل چ۔ پج گئے جناب پنچر دی دکان تے۔ ایہہ باہر ٹیوباں شیوباں ٹنگیاں ہوئیاں نیں اور جناب ہوا جیہڑی آ اوہ مال مول چیک کر لیا میں۔ مال دی ویلے بالکل ٹھیک اے۔ ہن جی ہوا بھر لینے آں۔ ایہہ پمپ جے جناب۔ سنگھ صاحب پھڑو سانوں۔ پھڑو پمپ نوں۔ میں بھر دینا بھائی۔ ہوا جناب سائیکل چ بھری گئی اے اور سائیکل بڑی سموتھ جا رہی اے۔ سان الٰہی صاحب جناب درگال توں مرکال سائیکل لے کے جا رہے نیں، ماشاءاللہ۔ ایہہ جناب بڑا اک کہہ لو کہ زبردست قسم دا جناب کماد لگا ہویا اے۔ جیسا کہ تہانوں ہن پہلے ویکھیا کہ روہ والا ویلنا اے اور ایتھوں کماد جناب پٹ کے نا تے روہ شوہ بناندے نیں۔ ایہہ جناب کھال جا رہیا اے، ایہنوں پانی شانی لان واسطے کھال نا بنایا دا۔ اور جناب کماد نوں جناب چڑیاں اور لالڑیاں، کاں، مختلف جیہڑیاں نیں جانور، اوہ اوہنوں کماد نوں کھا رہے نیں۔ گنا لانا اے؟ گنا اوتھوں لے لینے آں، اوہنوں پچھ کے۔ اوہنوں پچھ کے گنا اوتھوں لے لینے آں۔ ایہہ جناب شٹالا بیجیا گیا ایہدا۔ ٹھیک ہو گیا۔ بڑی کثیر تعداد وچ مطلب لوکاں نے نا مونجی شونجی وڈھ وڈھ لئی دی آ تے ہن لوکاں نے شٹالا بیج چھڑیا دا۔ ایہہ ایہناں شٹالے دی جنس اے۔ ٹھیک اے۔ شٹالا بہت تھوڑا ای ہویا دا ایتھے۔ ٹپ کے آ جا۔ ہیں؟ نہیں تے پڑھدا۔ پھڑا بانہہ۔ بانہہ تے پھڑا۔ میں آپے اوتھوں اگے پے گیا، اوتھوں آ۔ چلا جا۔ ایہہ شٹالا جناب، تسی دیکھ رہے او۔ اور اس شٹالے وچ ہلکے ہلکیاں، جیہڑا جتھے ساگ پکدا نا، سروں دے بوٹے وی ہین ایہدے وچ۔ ٹھیک اے۔ اور ایہہ وی شٹالا، ایہہ بور کیتے دا پانی والا، لیکن ایہہ خالی ای پیا تے بور شور ہجے کوئی چیز نہیں لائی دی۔ ایہہ ادھر مونجی وڈھی ہوئی دی اے، ایہدی پرال وڈھ چھڑے دا، مونجی وڈھی تے کرن والی اے، جولے بنھن والے نیں، پھنڈن والے نیں۔ احمد صاحب ڈر ڈر کے آ رہے نیں۔ ٹھیک ہو گیا۔ اور ایہہ ایتھوں ساڈے پنڈ دا جناب ایس طرح ویو نظر آندا اے۔ میں جانا کنج اے بھلا؟ میں ادھروں مڑ کے آیا نا۔ اوہ دیکھو۔ شام the time ہو گیا جناب، ٹھیک ہو گیا۔ سوچیا تے ایہہ سی کہ تہانوں انشاءاللہ مختلف طرح دیاں، مطلب نا، پینڈو کلچر وکھایا جائے گا، لیکن تھوڑا کم پے گیا سی، وچ جا کے شہر جانا پے گیا سی تے ویڈیو پوری طریقے دے نال نہیں بن سکی۔ انشاءاللہ فیر نیکسٹ پوری ویڈیو پنجابی کلچر، پنڈ وچ جو ماحول، جس طرح لوکی رہن سہن ہوندا اے، اوہ سارا تہانوں انشاءاللہ دسیا جائے گا۔ فی الحال اج دا ولاگ کرنے ایتھے ختم۔ اپنے میزبان بندے ناچیز اشفاق احمد توں اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔